ہیلو جی، کی حال اے؟ ٹھیک او نا؟ ول او نا؟ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ نظارہ چیک کرو ذرا تسی، چواں پاسے باہر دا نظارہ۔ معاذ بھائی ہوری وی آ گئے نیں صبح صبح ساڈے کول، تے کہہ رہے نیں چلیے، تے اسی اجے ایتھے لگے پھرنے آں۔ تے نظارہ تسی چیک کرو، کنی دھند پئی اے، کوئی شے نئیں نظر آ رہی۔ اوہ ویکھو نال مکان اے، اوہ وی نئیں نظر آ رہے۔ چل جھوٹا۔ معاذ بھائی۔ چس آ گئی یار، صبح صبح آن لگیا۔ چس۔ پونا گھنٹہ موٹر سائیکل چلا کے آیا واں تے چس آ گئی۔ چس کیہڑی آلی آ؟ سارا بھجیا ویا اج دھند نال۔ نئیں ہن تے تھک گیا واں، تے جدوں آیا ساں تیرے کول۔ چلے آں ہن کالج تے نالے اج ای بہہ کے معاذ بھائی نوں ذرا بادام کھوائے نیں، میں کہیا گرم ہو جائے تے فیر چلنے آں۔ اوہ جیہڑے اوہناں نے ڈبے دے وچ اوہ جیہڑا کھجوراں ساریاں کٹ کے پائیاں سن، اُتے اُتے چار بادام سن تے اخروٹ سن دو۔ اچھا۔ باقی بھین تھلے اوہ تے ایہہ ویکھو ہن کھجوراں کٹ کے ڈیڑھ پیس۔ چلیے۔ ہن جا رہے آں کالج تے ساڈے چینل نوں سبسکرائب کریا کرو، کمنٹ کریا کرو، شیئر کریا کرو۔ دوستو، میرا اگلا گانا بہت جلد آ رہیا اے، اک مہینے دے اندر اندر شوٹ ہو جانا اے کمپلیٹ تے ریلیز ہو جائے گا۔ سارے بھرا میرے چینل حماد ملک تے جا کے میرے چینل نوں وی سبسکرائب کرو یار، تے گانا اوتھے پیا اے میرا۔ چک کے رکھو، چک کے۔ گانا پیا اے اوتھے، تے اوہنوں چیک کرو جا کے۔ انج چکو کیویں دنیا نوں اللہ۔ اوہ۔ بندے نوں۔ کیویں بندے نوں اللہ چکدا دنیا توں۔ ٹھیک اے۔ تے یار، موبائل پھڑیا جا رہیا ہتھ چ۔ تے جا رہے ہن کالج تے لال مولوی صاحب وی اجے نئیں آئے ہونے نا۔ میرا خیال اے مولوی صاحب چھٹی تے ہوئے۔ آہو، شاید مولوی چھٹی کر گیا، کیونکہ دھند بڑی پئی اے تے بہت دھند آ رہی اے۔ تے ایہہ ویکھو جناب، سڑک نئیں نظر آ رہی، سڑک دے اُتے آ گیا تے سڑک اجے نئیں نظر آ رہی اے۔ تے ایہہ اسی آں، تے اسی آں، اسی آں۔ ایہہ ویکھو۔ تے ملنے آں ہن انشاءاللہ تہانوں بریک ٹائم۔ بریک کرنے آں تے نالے اگ اُگ بالنے آں۔ ایہہ ویکھو سڑک دے اُتے آ گئے۔ A few moments later. اج تہانوں کالج دیاں جنتاں دکھانے آں۔ ایہہ ویکھو، اک ہے جنت۔ نہیں، میں نہیں مانتا۔ ہاں جی سرور بھائی، تسی وی شروع ہوئے جو۔ ولاگ، ایدھر وی ولاگر شروع ہوئے نیں۔ تے ویکھو ذرا، ولاگر ای ولاگر نیں ایدھر وی۔ تے اودھر روٹی کھل گئی اے۔ او بشارت، روٹی کھل گئی اے۔ مزہ آیا۔ روٹی کھل گئی اے، روٹی۔ تے ایہہ ویکھو، اج کالج دے تہانوں اندروں جنتاں دکھانا، جنتاں ویکھو ذرا۔ کی ہویا؟ تے ایہہ ویکھو ذرا، ایہہ ساڈے پورے کالج دی جنتا اے۔ تے پوری جنتا اے، ویکھو ذرا، ایتھے کرسی بہن واسطے نئیں لبھ رہی، نہ کچھ ہے کھان پین واسطے۔ تے عوام واہوا اے۔ وہ آئیے پہلے۔ کدھر؟ آ جاؤ سرور بھائی، کھانا کھا لو یار۔ یار، کوئی شے لبھے گی تے کھاواں۔ آؤ، تہانوں اسی بٹھانے آں، آؤ یار۔ یار، کرسی نئیں ہے کالج دیاں، کرسیاں مکیاں پئیاں نیں ایہناں دیاں، کرسیاں نئیں ہے یار۔ اوہ لوکی کھلو کے کھا رہے نیں، اسی کتھے کھلائیے؟ آؤ یار، کھلو کے کھائیے۔ آ بعد چ ولاگ بنا۔ جی، ایہہ ویکھو، کھلو کے کہندا روٹی کھائیے، روٹی کھا کھلو کے کھاندا اے۔ کی اے؟ ساگ۔ ساگ اے؟ ہاں۔ تے یار، روٹیاں لیاوو تے فیر ای اے نا۔ چل بس، بند کر دے یار۔ یار، ایہہ ویکھو، کرسیاں ہے نئیں، کرسیاں ہے نئیں تے کہندے نیں روٹی کھائیے۔ یار، کرسیاں ہو لین دے، فیر بعد چ روٹی یار، کھلو کے کھا لینے آں، کچھ نئیں ہوندا۔ یار، کھلو کے روٹی نئیں کھائی دی، ہیں جی بھائی؟ چل بند کر یار۔ ہاں جی، ہے نا؟ روٹی کھائی، کھڑے ہو کے کھائی ہے۔ ہاں جی بھائی، ہے نا؟ اور بھائی کیسے ہیں؟ ٹھیک ٹھاک؟ بھائی جان، سبسکرائب کر دو چینل کو۔ کی حال اے؟ مولوی صاحب ہوری ساڈے نال آ گئے نیں۔ ہیں؟ توں بول لے، توں بول لے پہلے، توں بول لے۔ میں 1000 گال کرنی، فیر تے 1000 گال۔ کرنی، توں دس، گال کرن توں علاوہ وی بول لیا کر۔ لائیو چلا، تینوں میں کڈھ کے دکھانا، لائیو چلا۔ لائیو چلا۔ ویکھو مولوی صاحب انج ڈھلا منہ چھڈ گیا اے۔ کنی کٹ دینی اے، توں گالاں زیادہ۔ مولوی صاحب نے ڈھلا منہ چھڈ گیا اے نے اج۔ ہاں جی مولوی صاحب، 11 وجے کیوں آندے جے؟ مرے ستا ہیں؟ اج میرا موڈ نہیں گا۔ تیرا موڈ بندا کداں نے؟ اج ددھ نہیں لبھا۔ اچھا، فیر دساں میں ددھ نہیں لبھا۔ نہیں پاگل، میں کوڈ ورڈ۔ مولوی نا، مولوی ڈی ٹی ایچ دا ددھ پیندا اے۔ کہندا میں گھر جانا اے۔ موسیٰ گھر چلے۔ ایہدی کلاس ہی دیکھ توں۔ ایہہ ویکھو، مولوی کہندا میں ددھ پی لیا، ڈی ٹی ایچ دا ددھ کڈھ کے۔ چور دے پترو، ایہہ وی نال ہی نے سارے۔ کھان پین چ سب توں اگے نے، چاواں چ پا کے پیندے جی۔ ددھ کیہڑا کڈھ کے پیندے جے؟ ددھ؟ ہاں۔ ددھ۔ مجھ دا۔ مجھ دا۔ What? Bro, what are you talking about, man? پا، پا جھولے۔ تے ایہہ ویکھو ہن جا رہے آں باہر، تے باہر جا کے انشاءاللہ چاہ پینے آں، فیر تہانوں دکھانے آں۔ مولوی نوں اج جھل پین لگی اے تے مولوی نوں اج منجنا فل۔ لو جی، ویکھو جی، کل دے کپڑے سکنے پئے نیں۔ کل دے کپڑے دھو کے سکنے پئے نیں، آ ویکھو تے اجے نہیں سکے آ۔ آ لو جی، ایہدا نظام چیک کرو تسی۔ کل دے پئے نیں، آ ویکھو اجے وی گلے نیں۔ آ ویکھو پانی نچڑدا پیا اجے وی۔ کی یار، دھپ نکلدی نہیں اے۔ آ ویکھو اج وی نہیں اینی دھپ نکلی آ۔ تے اج وی بالکل ٹھنڈ بڑی، سویرے ٹھنڈ پئی آ۔ ویکھو ہن نکلیا سورج آ، ویکھو او نکلیا، او نکلیا، رب دا واسطہ ای نکلیا۔ ایہہ تے انج کیویں 2024 آیا تے 23 سورج نال ہی لے گیا سی۔ ختم۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ تے اج صلاح بندی پئی نہان لئی اے، ٹھنڈ بڑی اے۔ ایہہ تے سک گیا ویکھو، ایہہ سک چلا تے فیر چلنے آں تھلے تے جا کے نہا لئیے۔ اتوار دے نہاتے آں، میں کہیا اج نہا کے ذرا فریش ہو لئیے۔ تے فیر ایہہ ویکھو طبیعت تھوڑی جیہی طبیعت نا وی ڈاؤن ہوئی اے۔ ذرا چیک کرو تسی۔ او مولوی وی آ گیا جی۔ آ وی۔ نالے نالے اذان ہوندی پئی اے، اذان ہو لوے تے فیر۔ ایہہ ویکھو جی، ایہہ ساڈا روم اے تے ایہہ روم دے وچ، ایہہ روم اے سارے انج نیں کیویں ڈنگر نیں۔ ایہہ ویکھو۔ تے ایہہ ساڈے چ مولوی وی رہندا جے۔ تے مولوی اوہ بندہ جے کنوں شیطان اے۔ شیطان انج اے کہ کی آ؟